یہ تو بکواس کر دیں نا مورخ ان کے مغلوں کے بارے میں کہ وہ عیاش تھے. میں نے کہا عیاش تھا 72 سال ایک مسجد بھی نہ بنا سکے. مغلہ تے جڑے کام کیتے تصور بھی نہیں. آج بھی مسجد وزیر خان جڑی خطاطی ہوئی تے جڑیاں حدیث قرآن اتنے لکھیا نا تسی تو پڑھے ہو کوئی نہیں نا, تسی تو صرف ایک ڈرامے ہی بنانے نا, ڈرامے بازاں. مسجد وزیر خان جناب ڈرامے بن رہا ہے. میں کہ جڑا ڈرامے باز ہوئے وہ ڈرامے ہی بنائے گا نا. ڈرامے دا کی تعلق ہے مسجد نال؟ تسی تو پڑھے کوئی نہیں نا. مسجد وزیر خان دے دروازے ہوتے اتنا بڑا شعر لکھیا, بندے جب اندر داخل ہو کے پیچھے جڑا وہ نیلے رنگ چ لکھیا نا کہ محمد عربی کا آبرو ہے ہر دو سراس کسے کے خاک درشنیس اور خاک پر سرے ہو. فرمایا دوویں جہانہ دی عزت حضور ہی ہے, جڑا انہاں دے در دی خاک نہیں ہویا تے سر وچ مٹی پا. ہاں جی ہاں جی, یہ تو داخل ہونے پتہ لگنا ہے مسجد کیڑے کیڑے جنے بنائی. کیوں جی ایتھے تو اے جھگڑے پاؤندے نے تے یا اللہ تے یا رسول اللہ لکھنا ہے کہ نہیں. میں تسی کیڑی مسجد بنائی ہے, اور کیڑی مسجد بنائی نے جتے حضور دے نام تے جھگڑا کر بیٹھے ہو. اوتھے کیڑیاں نمازاں ہونیاں تے اوتھے کیڑا اسلام بیان ہونا ہے. اور مسجد تو انہاں جنیاں بنائی نا. ہاں جی, تے اورنگزیب عالمگیر نے جڑی مسجد بنائی صدیاں اور بھی گزر جان تے سڑک مسجد دے برابر نہیں ہوئے. چاج تو ہے نا. اتنے ایک سال سڑک بن دی, دوسرے سال گھر اچھے ہوندے, پھر تیسرے سال سڑک بن دی, پھر چوتھے سال پھر گھر اچھے. اتنے کدی گھر اچھے کدی سڑکاں اچھیاں. انجینئر تے ہو سن کے وہ اندھیرا ہی بھلا تھا کہ قدم راہ پر تھے, روشنی لائی ہے منزل سے بہت دور. ہاں جی, جنے تے ہو سن جڑے جنہاں کام کیتے آج تک انہاں دے کام بول دین تے انہاں پیسہ لایا پورا مسجد وزیر خان تے آج بھی نہیں چوئی. صدیاں گزر گئیاں. وہ تو انہاں دی لکھائی وچ بھی کوئی مدم نہیں پئی. ایڈی ایڈی حدیثاں تے ایڈے ایڈے قرآن انہاں تے لکھے. تسی تے پڑھے کوئی نہیں. الف ونار بے بکری نہ تے قرآن حدیث نہیں نہ آندا. قرآن حدیث تا آندا الف لام میم ذالک الکتاب پڑھن دا. اور آج بھی اتنے انہاں قرآن و حدیث ہو جا لکھیا بندہ نچن لگ پاؤندا. ایسی ایسی حدیثاں انہاں اتنے لکھیاں نا, ایسے قرآن چن چن کے لکھیاں. اس واسطے جے بادشاہی کرنی نا تو چج دے کم کر.